نوجوانوں جڑ ویلے در صدیق اکبر دی سواری آئی بچی سیدنا صدیق اکبر دی سواری دے نال ٹردی جا رہی نالے پوچھ دی ابو بکر جی میرے پاپا کتھے نے آپ نے دیسی پتہ دے پاپا شہید ہو گئے نے سیتے ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی رومینا تیرے پاپا میرے پیچھے پیوں دے نے ادھر صدیق دے لپانچو نکل گیا ادھر اسرائیل روح لے کے جا رہے اللہ نے فرمایا اسرائیل روح واپس لے جاؤ عرض کی تھی اللہ تیرا قانون بدل جائے گا فرمایا ساڈا قانون بدل جائے یار دا یار جھوٹا نہیں پہنا اور میں تو ان پہلے صدیق دا ترجمہ عرض کران قرآن پاک دی روح دنال سورہ یوسف وچ اللہ کریم نے ایک واقعہ وال اشارہ فرمایا جدو زلیخا نے حضرت یوسف علیہ السلام نو قید کرایا نا تو کیوں کرایا حضرت جی جدو 7ویں کوٹھڑی تے 7 دروازے تے 7 نو تالے لگا کے تے او آخری کوٹھڑی زلیخا حضرت یوسف علیہ السلام نو لے گئی کائنات دی سب تو خوبصورت عورت کائنات دا سب تو خوبصورت مرد 7ویں کوٹھڑی 7 تالے لگے وقت دی ملکہ نوجوان عورت تے نوجوان مرد کہ اس عورت نے زلیخا نے اپنے کمرے چ جا کے تے اپنا دوپٹہ اتار کے تے اس طرح کر کے سٹیا اس کمرے دے اندر زلیخا دا بت سی تو اس بت دے چہرے تے جا کے جدو زلیخا دا دوپٹہ گریا نا تے حضرت یوسف علیہ السلام نے فرمایا زلیخا کہ اپنے بت دے چہرے تے دوپٹہ کیوں دیتا ہی تو زلیخا کہہ لگی اے میرا رب ہے اے میرا معبود ہے میں ایدی عبادت کرنی ہے تے میں گناہ کرن لگی ہے نا تے میرا رب میرے ویکھے نا اللہ دے نبی یوسف علیہ السلام نے فرمایا تیرا رب نہیں ویکھدا میرا پیا ویکھدا اپنا دوپٹہ اتار کے تے عورت نے اکھیا زلیخا کہہ لگی قالت حیت لک کہہ لگی بے یوسف جلدی کر ملتان دے نوجوانوں تے قرب و جبار تو آمن والے ہو کائنات دی خوبصورت عورت ہوئے ملکہ بھی ہوئے 7ویں کوٹھڑی ہوئے دیکھدا بھی کوئی نہ ہوئے بت دے چہرے تے دوپٹہ بھی دے لوے تے دوپٹہ اتار کے تے عورت کہے قالت حیت لک بے یوسف جلدی کر پھر اس یوسف دی پاکیزگی تو صدقے نہ جاواں جڑے یوسف نے فرمایا قال معاذ اللہ فرمایا اللہ دی پناہ اتنا فرما کے تے یوسف علیہ السلام دروازے بل دوڑے پڑھے لکھے نوجوانوں دروازے نو تالا بھی لگیا ہوئے 7 دروازے ہومن تے 7 نو تالا لگا ہوئے انسان نے دوڑنا ہوئے تے انسان دروازے بل نہیں دوڑ دا کیوں ان پتہ تالا لگے کھلنا نہیں پر واہ یوسف میں تیرے رب دی ذات و توکل تو صدقے جاواں پتہ بھی یہ 7 دروازے نو تالے لگے ہر بیر بھی یوسف دروازے والا دوڑے او دے رب دی ذات توکل تو صدقے یوسف دوڑے تالے ٹوٹ دے جا رہے دروازے کھل دے جا رہے ایک دے غور کیتا جے کوئی بھی بچے نو اٹھا کے تے آسمان والے اس طرح کر کے اچھالے تے بچہ روندہ ہے پر جدو ماں اچھالے تے بچہ حسد ہے حالانکہ دوسرا بھی اچھال رہے تھے ماں بھی اچھال رہی دوسری باری بچہ روندہ ہے ماں باری حسد ہے کیوں کیونکہ بچے نو یقین ہوندہ میری ماں نے منو ڈگر نہیں دینا تینوں بھی اپنے رب تے اتنا کتے یقین ہونا چاہیے دا کہ میرے رب منو ڈگر نہیں دینا جب سے تیرا اے توکل پکا ہو گیا اس دن پھر تیرے واسطے دروازے بھی کھل دے جان گے تے تالے بھی ٹوٹ دے جان گے اپنے رب دی ذات اتنا یقین رہا اللہ دے نبی یوسف علیہ نبی کے سلام دروازے بل دوڑے تالے ٹوٹ گئے دروازے کھل گئے یوسف باہر آئے تھے سامنے عزیز مصر زلیخا دا شوہر کھڑا انہیں اپنی بیوی تے یوسف نو ایک کمرے جو نکل دا دیکھیا تے شک دی نگاہ نال زلیخا والے ویکھیا تے زلیخا نے یوسف والے اشارہ کر دیتا عزیز مصر نے حضرت یوسف نے جیل چ قید کر دیتا اللہ دے نبی حضرت یوسف علیہ نبی کے علیہ السلام جدو جیل چ گئے نا تے سارے جیل دے قیدی حسن یوسف ویکھے تے حسن یوسف دے مرید ہو گئے ایڈا سونا یوسف ایڈا سونا یوسف ایڈا سونا یوسف کے مائی بڑیری حضرت یوسف دے کندھے تے ہاتھ رکھ کے پوچھ دی یوسف تو ایڈا سونا ہے تو آپ بنے ہیں کہ تینوں کسے نے بنایا ہے آپ فرماتے نے مائی تو یوسف ویکھے کدے بناؤن والا ویکھے تے لکھاں یوسف ہی بولو جاؤں
سارے قیدی حضرت یوسف دے مرید ہو گئے، دو قیدیاں دے دل چ حضرت یوسف دا حسد آ گیا۔ اے حسد بڑی بری بلا ہے۔ میرے نبی نے فرمایا حسد ایک آگے انسان اپنے اندر خود ہی لگا لیندہ ہے تو خود ہی جلدہ رہتا ہے، جن کو حسد کردہ انہوں پتہ بھی نہیں ہوتا۔ تے حاسد دا ایک ہی علاج ہے، اپنے مرتبے تے مقام نو اور بلند کرو اور سڑے۔ تسی بولے ہی نہیں سبحان اللہ۔ حاسدین دا آئی علاج ہے کہ اپنا مرتبہ تے اپنی شان تے اپنے مرتبے تے مقام نو اور بلند کرو، اپنی خوبیاں اور پیدا کرو تاکہ اور سڑے اور جلے۔ اللہ دے نبی حضرت یوسف علیہ نبی علیہ السلام کو لوگ حسد کر دے سن۔ حسد کرن دی وجہ کی دونوں بچوں ایک بادشاہ وقت دے بادشاہ دا باورچی سی، بادشاہ دا کھانا پکاون والا، اور ایک بادشاہ دا ساتھی بادشاہ نو شراب پلان والا۔ انہاں سازش کی تھی، بادشاہ دے کھانے چ زہر ملایا، سازش پکڑی گئی تے بادشاہ نے انہاں نو قید وچ کر دیتا۔ انہاں نو خیال آیا کہ بادشاہ دے مصاحب تے قریبی تے اسیاں تے پیار سارے یوسف نہ کر دینے تے ہووے نہ تے کسی طریقے یوسف دی عزت نو گھٹا نہ دئیے، پر وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے۔ نور خدا ہے کفر کی حرکت پہ خنددن، پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا۔ میری ملت نوجوانوں، اللہ نے حضرت یوسف علیہ السلام نے خوابہ دی تعبیر دا علم عطا فرمایا۔ یہ دونوں قیدی ایک دن سارے قیدیوں نے اکٹھا کر کے لائے تھے، کہنے لگے آؤ اسی بھی یوسف کو تعبیر پوچھنی ہے۔ آکے کہنے لگے اسا خواب دیکھے نہ ذرا تعبیر سناؤ۔ حضرت یوسف نے فرمایا خواب سناؤ۔ ساکی کہنے لگا کہ میں خواب وچ دیکھا کہ میں وقت دے بادشاہ نو شراب پلا رہا۔ اللہ دے نبی یوسف علیہ السلام نے فرمایا تیرے خواب دی تعبیر ہے کہ تو اپنی نوکری تے واپس جاویں گا، تینوں آزادی ملے گی۔ باورچی کہنے لگا کہ میں خواب وچ دیکھا کہ میں روٹیاں دا ٹوکرا اٹھا کے لے کے جا رہا تے پرندے اس ٹوکرے جو روٹیاں کھا رہے ہیں۔ حضرت یوسف علیہ السلام نے فرمایا تیرے خواب دی تعبیر ہے کہ تینوں پھانسی دی سزا ہوے گی، تو سولی چڑھ جائے گا۔ اللہ دے نبی یوسف نے اللہ فرمایا نہ دونوں قیدیاں نے ایک دوسرے دے ہتھاں تے ہاتھ مارے، نالے کہن لگے میں تعبیراں دسی جانا اساں تے خواب ویکھئی نہیں۔ اللہ دے نبی یوسف علیہ السلام نے فرمایا تساں خواب ویکھے نہیں یا نہیں ویکھے، ہوے گا جویں میرے لباں چوں نکل گیا۔ فرمایا ہوئے گا جویں میرے لباں چوں نکل گئے۔ بے این ہی اس طرح ہویا کہ باورچی سولی چڑھ گیا تے ساکھی بچ گیا۔ ساکھی جدو جیل چوں نکلن لگا تے جاندا حضرت یوسف دی زیارت کرن آیا۔ آپ نے کہنے لگا لاجپال میں کو میرے لائق کو خدمت ہوئے تے حکم فرما۔ آپ نے فرمایا میرا ایک کام کری۔ کہنے لگا کی؟ فرمایا جدو کدے بادشاہ دے قریب بیٹھا ہوئے نا تے میری یاد آوے تے بادشاہ نے کبھی کہ 7 سال گزر گئے، تیری جیل چک قیدی ہے تے انہیں گناہ بھی کھونے کی تو انہیں آزاد کر دے، میری سفارش کری۔ ملتان دے رہن والے مدینہ الاولیاء والے جدو یوسف علیہ السلام دے لبا جو اتنے الفاظ نکلے تے رب دی غیرت تو برداشت نہ ہویا۔ اللہ نے فرمایا نبی میرا تے سفارشاں ایدیاں کروا رہے ہیں۔ اللہ فرما سونیا انہوں کے آئی کدے سانوں کہندے۔ اللہ نے ساکی دے ذہن چو حضرت یوسف علیہ السلام دی گلی بلا دیتی۔ 5 سال ساکی نو حضرت یوسف دی یاد ہی نہ آئی۔ 7 سال پہلے تے 5 بعد 12 سال حضرت یوسف قید چلے۔ 12 سال دے بعد وقت دے بادشاہ نو خواب آیا تے سارے نجومی کٹھے کی تھے، کسے نجومی نو خواب دی تعبیر دا علم نہیں۔ ساکی نو یاد آ گیا تے کہنے لگا بادشاہ تو تے خواب دیکھا تے کسی نو تعبیر نہیں نہ آ رہی، تیری جیل چکا کہہ دیئے خواب نام ہی وکھیا ہوئے او تعبیر 10 دفعے پوری ہو جاندی ہے۔ بادشاہ کہنے لگا دوڑ کے جا تو اسے قیدی نو بلا کے لیا۔ ساکی ہن حضرت یوسف علیہ السلام نے جدو جیل چو لین آیا تو انہیں جڑا جملہ بولیا، اس سارا واقعہ مطلب اس جملے واسطے سنایا ہے۔ ساکی نے جڑا جملہ بولیا، اللہ نے قرآن مجید فرقان حمید اندر اس جملے نو نقل فرمایا۔ پڑھا قرآن جاکھو سبحان اللہ۔
تھوڑا ہور اچھا بولو جے میں شروع ہو رہا ہاں اج تے میں لفظ صدیق دا ترجمہ کرن لگا پھر صدیق اکبر دا تذکرہ میں چھیڑ اللہ نے قرآن مجید میں فرمایا جڑا میرے ساتھی جیل خانے دے اندر آیا تے آگے کہنے لگا یوسف ایوہ الصدیق اے جڑے ساؤنڈ والے دیتے میرے درمیان بالکل بھی بھائی جان ساؤنڈ والے بھائی جان بالکل اتنا بھی نہیں پڑھیا جا رہا نہ تے مائک کم کر رہے اور نہ ڈبے میں کچھ بھی نہیں حیثہ بھی بند ہے بالکل بڑھ صاحب کی تھے بڑھ صاحب کی مسئلہ کیوں نہیں چل رہے بالکل تقریر نہیں ہو رہی بھائی نات خانہ نو پڑھوا لیں دیو خطیبہ نو بھی پڑھانا سکھو رہا اللہ دے بندو انہوں ٹھیک کرو کہنے لگا یوسف ایوہ الصدیق کہنے لگا یوسف تو تے صدیق پتہ لگا صدیق انہوں کہنے ہیں جدے لپچ جو نکل جے پورا ہو جائے نوجوانوں یا محمد محسن دا ترجمہ دے فرمایا آج رضا فرما دینے سچے مرد صفائی والے جو اجتے میں زبانوں مولا پاک مندائیوں پکی خبر میاں صاحب فرماتے ہیں سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں مولا پاک منیندہ او ہو پکی خبر یسانو اللہ والے جو لباں چو کہہ دیں حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ نے تفسیر نعیمی دے اندر ایک روایت لکھی کہ جنگ احد دے اندر نبی پاک دے صحابی شہید ہو گئے اس صحابی دا نام ہے حضرت مالک بن سنان رضی اللہ تعالیٰ آپ جدو شہید ہو گئے شام و صحابہ میدان احد جدو مدینہ طیبہ وال گھر آئے نا تے مدینہ دے باہر ایک چھوٹی جی بچی کھڑی بچی حضرت مالک بن سنان دی بیٹی جیڑا صحابی آوے بچی پوچھے میرے ابو کتھے نوجوانوں بیٹیاں بھی پردے چ بیٹھیاں نا تیاں نو پیواں دیاں اڈیکاں ہی کو وکھریاں ہوندیاں تیاں دے پیواں نا پیار انہاں دی اپنے باپ دے نال محبت کو وکھریاں ہوندیاں شام دا ویلا تے بچی ہر صحابی نو پوچھے میرے بابا کتنے میرے ابو نہیں آئے اچانک بچی نے ویکھیا حضرت عمر فاروق دی سواری آ رہی بچی سواری دے نال ٹردی مدینہ دی گلی تک آگئی تے محرم پکڑ کے حضرت عمر فاروق نو پوچھ لی عمر فاروق جی میرے بابا کتنے نے آپ نو پتہ سی دے ابو شہید ہو گئے بچی دے سر تے ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی میرے پیچھے حضرت عثمان غنی پہ اوندے نے انہاں کولوں پوچھنا بھی بابا کتنے نے نوجوانوں بچی پھیرا کے مدینہ تے بعد باہر کھڑی ہوگی حضرت عثمان غنی دی سواری آئی نا تے بچی پوچھ دی عثمان غنی جی میرے بابا کتھے نے آپ نے پتہ سی دے بابا شہید ہو گئے بچی دا دل نہ توڑیا شفقت دا ہاتھ رکھ کے فرمانے لگے بیٹی میرے پیچھے حضرت مولا علی المرتضی شیر خدا حیدر کرار مشکل کشا آ رہے انہاں کو پوچھ لے بابا کتھے نے بچی پھیرا کے مدینہ تے بعد بار رستہ ویکھ دی جدو حضرت مولا علی دی سواری آئی نا تے بچی سواری دے نال ٹردی مدینہ دی گلی تک آ گئی تے مولا علی نے پوچھ دیئے میرے ابو کتھے نے آپ نے بھی پتہ تھی کہ بابا شہید ہو گئے بچی دا دل نہ توڑیا تے ہاتھ سر تے رکھ کے فرمان لگے بیٹی میرے پیچھے حضرت ابو بکر صدیق پہ ہوندے نے انہاں کو پوچھ لمی بابا کتھے بچی پھر آ کے مدینہ طیبہ دے باہر کھڑی ہو گئی نوجوانوں جڑ ویلے حضرت صدیق اکبر دی سواری آئی بچی سیدنا صدیق اکبر دی سواری دے نال ٹردی جا رہی نالے پوچھ دی ابو بکر جی میرے بابا کتھے آپ نے دیسی
پتہ ہے دے پاپا شہید ہو گئے سیٹے ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی رومینا تیرے پاپا میرے پیچھے پیوں دے ادھر صدیق دے لباں جو نکل گیا ادھر اسرائیل روح لے کے جا رہے اللہ نے فرمایا اسرائیل روح واپس لے جاؤ عرض کی تھی اللہ تیرا قانون بدل جائے گا فرمایا ساڈا قانون بدل جائے یار دا یار جھوٹا نہیں پہنا ساڈا قانون بدل میرے یار دا یار نہ جھوٹا سبحان اللہ سبحان اللہ جنہوں سمجھ آئی ہو بولے سبحان اللہ پتہ چلے صدیق انہوں کہتے ہیں جدے لبا چو جو نکل جاوے اوہی پورا ہو جاوے انہوں صدیق کہتے ہیں انہیں یوسف علیہ السلام نے فرمایا سی یوسف ایوہ الصدیق کیونکہ انہیں بیکھیا سی یوسف دے لبا دی نکلی پوری ہوگی آج جڑا میرے نبی دا صدیق ہے سنی ماں دا پتر بولے سبحان اللہ یا اللہ جڑا اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے ہاتھ چوکے جڑا اس تو اچھا بولے 5 وقت با جماعت نمازی ہو جاوے تے یا اللہ جڑا اس تو اچھا بولے دے صغیرہ کبیرہ سارے گناہ معاف فرما دے صدیق کنو کہتے اے پاک پتن دا دولا حق فرید پاک پتن دا دولا فرد الفرید فرد الافراد فرد واحد زہد الانبیاء امام چشت اہل بہشت حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ آپ دے قریب ایک تاجر بوریاں بھر کے شکر دیا لے کے جا رہے تھے بابا جی نو شکر بڑی پسند ہے اینی پسند ہے بابے نو شکر اینی پسند ہے آج بھی جڑا پاک پتن بابے نو ویکھن جاوے بابا نو شکر دے کے بھیج دا نبی کریم دے صحابی حضرت عبداللہ بن مسعود نو شکر بڑی پسند سی جنہیں آپ نو ملاقات لی ہونا آپ نو بھی شکر ہی کھلان دے سن پتہ کی وجہ کیوں شکر کھلان دا بابا اصل میرے نبی نے فرمایا کہ مومن جو اپنے واسطے پسند کرے وہی اپنے مومن بھائی واسطے پسند کرے بولے ہی نہیں سبحان اللہ جب تو چاہنا نا تینوں کو گالی نہ دے پھر تو بھی کسی مومن نو گالی نہ دے جب تو چاہنا نا تینوں کو دھوکہ نہ دے تو دودھ وچ پانی پاکے ملاوٹ پھر تو بھی نہ کر جب تو چاہنا نا تیری بہن تے بیٹی وال کو بری نگاہ نہ ویکھے پھر تو بھی کسی دی بہن تے بیٹی وال بری نگاہ نہ ویکھے کیونکہ میرے نبی نے فرمایا مومن ہوندہ ہی ہوئے جو اپنے لئے پسند کرے وہی مومن لئے پسند کرے اور بابا اپنے لئے بھی شکر پسند کر دیتے جڑا بلن جاوے بابا انہوں بھی شکر ہی کھلا دے شکر دی خوشبو آئی تھی آپ اس تاجر نو فرما دے بوری بے چکی ہے تاجر نو خیال آیا بابے نو شکر بڑی پسند ہے جے میں کیا شکر ہے تے میں منڈی جو لیٹ ہو گیا تے بوری کھول کے تے شکر کھلانی پڑنی وہ تاجر کہنے لگا بابا جی یہ نمک ہے تے بابا فرید فرما دے چلو جی نمک ہی ہوئے گا انہیں منڈی جا کے کھولیا تو ساریاں بوریاں نمک خیال آیا تے لکھاں دا نقصان ہو گیا دوڑے آکے تے پاک پتن بابے فرید ہاتھ جوڑ کے نا تے کہنے لگا بابا جی میں نو غلطی لگی معاف کرے جو اور نمک نہیں شکر سی تے بابا فرید فرمان دے چلو جی شکر ہی ہوئے گی انہیں جا کے بوریاں بکھا تے ساری شکر خواجہ بیرم خانوں پتہ چلیا تے آپ فرمان دے بڑائی عجیب بابا شکر دا نمک بنائی جاندہ ہے تے نمک نہیں شکر بنائی جاندہ ہے کیونکہ سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں مولا پاک منیندہ اوہو پکی خبر آسانوں انڈیا دے شہر رامپور اتھے کلہ دے ولی گزرے نے حضرت اچھ شریف دے سادات خاندانی چنے حضرت قطب عالم رحمت اللہ علیہ آج بھی آپ دا مزار مرجع خلائق آپ ایک دن تہجد نماز شام نو رات نو پڑھن واسطے جا رہے تھے اندھیرے چ کسی چیز نہ ٹھوکر لگی تے آپ ڈگ دے بچ گئے آپ نے اٹھ کے نا اندھیرے چ اس چیز نو ہاتھ لگایا تو چیز سخت محسوس ہوئی تے آپ فرماندے نے ہورے لکڑی ہے ہورے لویا ہے ہورے پتھر ہے اٹھ کے فرماندے نے ہورے کی ہے
اتنا فرما کے آپ تے چلے گئے، پر جب لوگ صبح نماز پڑھ کے واپس آئے نا تے لوگاں نے ویکھیا صبح کہ اس چیز دے ایک پاسے پتھر ہے، ایک پاسے لکڑی ہے، ایک پاسے لوہا ہے تے ایک پاسے ویکھ کے لگ کے لوگ کی کندنے ہو رہے کی ہے۔ میں کتابت پڑھیا کہ آج بھی وہ چیز آپ دے مزار اقدس تے موجود ہے۔ انگریز جدو بر صغیر تے حکمران بنے نا اس چیز نو کٹ کے یورپ دیاں لیبارٹریاں چ بھیجیا تے یورپ دیاں لیبارٹریاں چ واپس جڑی رپورٹ آئی تے اودے تے لکھیا سی کہ ایک پاسے لوہا ہے، ایک پاسے پتھر ہے، ایک پاسے لکڑی ہے، ایک پاسے ہورے کی ہے۔ جو لباں چو نکل جائے بھائی، جو لباں چو نکل جائے صدیق انہوں کہندے نے کہ جدے لباں چو جو نکل جائے اوہی پورا ہو جاوے۔ ایک صدیق دا ذکر سناواں، چلو تسی نہیں بولے پھر کدے صحیح۔ میں تھوڑا موجے چاہ مہربانی کرو، تسی بھی آجو سونڈا لے بھی انہیں دیر چاہ جان گے تو پھر انشاءاللہ رال کے مدینہ چڑھا گیا۔ انہو کانا صدیق النبی، اللہ نے حضرت ابراہیم نو بھی صدیق فرمایا۔ چور صاحب آپ نا ایک دن نمرود دے دربارے چگئے تے نمرود نے آپ نو پوچھا تیرا رب کیڑے؟ فرمایا میرا رب اوے جڑا زندہ بھی کردہ تے موت بھی دیندہ، جنو چاہوے زندہ رکھے جنو چاہوے موت دے۔ انہیں دو قیدی بلائے، ایک قیدی نو آزاد کر دیتا تے ایک نو سولی چڑھا دیتا، کہنے لگا موت بھی میں دے لینا تے زندہ بھی میں کر لینا، جنو چاہوے زندہ کرا جنو چاہوے موت دے دے ماں۔ آپ نے فرمایا جاؤ لامتیا تینو موت حیات دے فلسفے دی سمجھ نہیں آئی۔ آپ نے فرمایا میرا رب اوے جڑا سورج مشرق چو طلوع کر دے تے مغرب وچ غروب کر دے۔ ہن دے جواب، ہن دے جواب۔ اتھے آکے حضرت علامہ ملا معین الدین کاشفی نے بڑی محبت دی بات لکھی۔ آپ فرما دے جب اللہ دے نبی دے لباں چو نکلیا نا تے اللہ نے اس ویلے سورج دے فرشتیاں نو فرمایا فرشتیوں ذرا سورج دیاں تناباں نو زور نال پکڑ کے رکھیا جے۔ فرشتیاں عرض کیتی یا اللہ کیوں؟ فرمایا میرے یار دے لباں چو نکل گیا ہے کہ سورج مشرق چو طلوع میرا رب کر دے تے مغرب چو غروب میرا رب کر دے۔ ہو سکتا ہے فرعون اگوں نمرود جواب وچ کہے کہ آ جڑا سورج مشرق چو طلوع تے مغرب چو غروب ہوندا ہے نا اے میں کرنا تے جے نمرود نے نہ آکھیا تے سورج دیا تناباں کھچ کے فوراں سورج مغرب لے جایا جے تے آج تو بعد قانون الٹ چلے گا، سورج مغرب طلوع ہوئے گا تے پھر مشرق وقت غروب ہوئے گا تے فرشتے عرض کیتی یا اللہ کائنات دا قانون ہی بدل جانا ہے تے اللہ نے فرمایا قانون ویکھیے کہ یار ویکھیے، ہن قانون ویکھا کہ یار ویکھا۔ پتہ لگیا صدیق انہوں کہتے ہیں جدے لباں چو جو نکل جاوے اوہی ہو جاوے، انہوں صدیق کہتے ہیں تے آج میں ذکر کرن لگا صدیق اکبر دا۔ او بولے جڑا صدیق دا مرید ہے اور اچھا بولو سبحان اللہ، جڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی پکڑ کے چوکے جگا کے ہلا کے بولو سبحان اللہ۔ صدیق کنو کہتے ہیں؟ بچپن چوی نبی دے نال، آفت وسیم صاحب وہ جوانی چوی نبی دے، بولو بولو نبی دے، او بولے جڑا نالے او نبی دے، او بڑے پیچ بھی نبی دے، او مکے چ بھی نبی دے، مدینے وچ بھی نبی دے، او بازار وچ بھی نبی دے، غار وچ بھی نبی دے، مزار وچ بھی نبی دے۔ انج نہ کہہ لواں کہ اونج تے نبی دا سایہ کوئی نہیں، پر جیڑا ساری زندگی سایہ بن کے محمد دے نال رہیا انہوں ابو بکر صدیق کہہ لے۔ نبی دے نال جوان ہوئے نا تے آپ نے تجارت دا کاروبار شروع کیتا۔ ملک شام وال تجارت کرنے واسطے جا رہے تے رستے چ جنگل تے جنگل چ رات نو آندی تے طوفان تے بارش آ گئی۔ اپنے غلام نو بلا کے فرمان لگے ویکھ کدھر رات گزارن دی جگہ مل جائے۔ غلام نے آکھیا جی میں دیکھ کے آیا جنگل دے کنارے تے ایک عیسائیاں دا گرجا ہے، ایک معبد عبادت خانہ، اجازت ہوئے تے رات گزارن دی اجازت لے کے آواں؟ فرمایا چل دو میں یار کٹھے چلنے آ۔ دروازہ کھڑکایا، ادھی رات ویلے کو غلام باہر آیا۔ حضرت صدیق اکبر فرمان لگے کہ اسی مسافر ہاں تے آندھی تے طوفان تے بارش آ گئی، اسی رات گزارنا چاہنے ہیں۔ اس غلام نے آکھیا جی اجازت نہیں۔ فرمایا کیوں؟ کہنے لگا کہ اندر جڑا عیسائیاں دا پادری دی 400 سال عمر ہے، بعد نے او دا نام نستورہ تے بعد نے او دا نام بحیرہ لکھیا۔ کہنے لگا کہ اتھے رات نو ایک مسافر نے گناہ کیتا، او دے گناہ دی وجہ تو اس پادری دی عبادت چ خلل آیا۔ اس دن تو
بعد انہیں کدے کسی نو رات گزارن دی اجازت نہیں دیتی لہذا تسی جا سکتے ہو صدیق اکبر جنگل وال ٹر پہ تے مڑ کے تے اس غلام نو فرمان لگے میں تے ٹر چلے ہاں پر پادری نو میرا پیغام ضرور دیویں تے انہوں پوچھیں کہ کیا تیرے کل کو گارنٹی ہے کہ آن والے گناہ کر کے جانا اتنا فرما کے آپ تے چلے گئے تے غلام اندر گیا تے پادری میں کتاب بچ پڑھیا اتنا ضعیف تے نحیف تے کمزور ہے کہ ادیاں اکھاں دیاں بھاما ادیاں اکھیاں تے ڈگ پیاں انہیں اس طرح کر کے اپنی بھاما اٹھائیاں اکھ کھول کے تے اپنے غلام نو پوچھ دا رات اس وقت باہر کون سی انہیں کیا کوئی مسافر آیا تے میں رات گزارن دی اجازت نہیں دیتی تے او جاندہ جاندہ کہہ گیا کہ پادری نو میرا پیغام دیویں کہ کیا تیرے کل کو گارنٹی ہے کہ آن والے گناہ کر کے جانا ہے پادری کہنے لگا دوڑ کے جاتے انہوں پوچھ کے آ تیرا نام کی ہے او غلام باہر آ کے جنگل چ آوازہ دے کے کہنے لگا جان والے پردیسی ادھر دس تیرا نام کی ہے آپ نے مڑ کے فرمایا میری امی نے تے میرا نام عبداللہ رکھے تے انج لوگ منو ابو بکر بھی آکھ دینے غلام نے آ کے دسیا تے پادری کہنے لگا دوڑ کے جاتے انہوں پوچھ کے آ تو کتھوں آیا ہے غلام نے آ کے پوچھا تجھے کتھوں دے رہن والے ہو فرمایا میں مکہ شہر دے رہن والا پادری کہنے لگا پھر جاتے انہوں پوچھ کے آ کہ او مکہ جڑا دو پہاڑاں دے درمیان ہے فرمایا ہاں میں اس مکہ دے رہن والا پادری کہنے لگا انہوں پوچھ کے آج چلے آ کتھے میں فرمایا میں ملک شام جا رہا ہوں پادری کہنے لگا دوڑ کے جاتے انہوں بلا کے لے کے اچھا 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 سبحان اللہ بولو میں تو انہوں عشق دی داستان سناوا نوجوانوں جڑے میں صدیق اکبر پادری دے قریب پادری نے پوچھیا ہونا والے تیرا نام کی ہے فرمایا میرا نام عبداللہ لوگ میں نے ابو بکر بھی آنکھ دینے کہنے لگا کتھے دے رہنے والا ہے فرمایا ماما کے دے رہنے والا ہوں کہنے لگا کتھے چلے ہیں فرمایا ملک شام جا رہے ہوں پادری نے ایک پرانا جو صندوق کھلے ہوں انہیں بھی تھی کہ پرانی جی کتاب نکالی کدے کتاب دے ورکے بیخ دائے کدے صدیق دا چیرہ بیخ دائے کہ بیکے کہنے لگا تو دیوں ہی لگنا ہے حضرت صدیق اکبر نے فرمایا پاپا کیوں انہیں سوال کیوں کرنا ہے کہنے لگا ہونا والے آیا کہ اجازت ہے میں ایک نشانی دیکھنا چاہتا ہوں فرمایا پاپا دس کیڑی نشانی دیکھنی ہے کہنے لگا گا اپنے ذرا پیڑ تو کپڑا ہی اٹھاؤ آپ نے پیڑ تو کپڑا ہی اٹھاؤ آپ نے پیڑ تو دل دا نشان بیکھے آؤ تے میرے کیوں دیا چیخوں نکل گئیاں کہنے لگا تو دیو فرمایا پاپا دس نہ کھونا بابا ہاتھ جوڑ کے کہنے لگا ابو بکر چھوٹ تو کدے کو لے آنے میں نو سچ دسی تیرا یار کوئی محمد بھی ہے تیرا سبحان اللہ بھائی جنہ جانا ہے ایک واری چلے جاؤ امام فلی چاہون جاندہ سلسلہ خراب نہ کرو بیٹے میں نے پتا ہے کہ رات دے 12:30 ہو گئے تھک گئے تُسی بیٹھ کے اچھا انتظامیہ اٹھی انتظامیہ نوے چے بٹھائی دے نہیں نا ایک خربوزہ نوے کے خربوزہ رنگ پھڑ جاندہ اچھا جی وہ انتظامیہ دے بچے گئے نے تو آڑے واسطے میرا خیال ہے کو لنگر شنگر دے پیک کرن گئے نہیں چلیے واپس پادری کہنے لگا جھوٹ تو کدے بولے انہیں میں نے سچ دسی تیرا کوئی یار محمد بھی ہے حضرت صدیق اکبر پادری وال بڑی غیرت نہ ویکے فرمان لگے او بابا تو منو کیویں جاننا ہے تے میرے یار نو کیویں جاننا ہے کہنے لگا انجھے تیرا کوئی یار محمد ہے فرمایا ہاں میرا بچپن دا بیلی میرا یار محمد ہے او دی صورت بھی سونی تے سیرت بھی سونی تو میرے یار نو کیویں جاننا ہے پادری کہنے لگا ابو بکر تو میری گل کرنا ہے کہنے لگا ابو بکر تینو کون نہیں جانے رب کعبہ دی قسم ہے آسمان تو اللہ نے جتنی زمین تے کتاباں اتاریاں انہاں کتاباں دے اندر جتھے جتھے محمد نام لکھے ہے نال تیرا نام لکھے آسمان تو جتنی کتاباں زمین تے آئیاں ہر کتاب وچ محمد دے نال تیرا نام لکھے ہے کیونکہ اللہ دے قرآن نے انہوں فرمایا والذین معہو او جڑا نبی دے نال ہے وہ ایسا نال ہے اودو بھی نال سی آج بھی نال ہے تے بازو پکڑ کے اچھا کر کے میرے نبی نے فرمایا قیامت نبی انجی نال ہوں آگے
ایسا وہ نبی دے نال ہے۔ پادری کہنے لگا آسمان تو جتنی کتاباں خدا نے زمین تے اتاری ہیں، ہر کتاب جو تیرا نام لکھے ہے۔ ملتان دے رہن والے جو آنکھوں تے میں مٹھی جے کروائے تو سناوا۔ اللہ دے نبی حضرت نوح علیہ السلام نے 950 سال تبلیغ کی تھی۔ کتنے؟ 950 سال قرآن مجید اللہ نے فرمایا دن بھی تبلیغ کر دے سن تے رات بھی تبلیغ کر دے سن 950 سال۔ ایک دن رب دے نبی نو خیال آیا میں گنتی کرا میرے امتی کتنے بڑے، گنتی کیتی تے 80 امتی، 40 مرد 40 عورتاں، گھر دے 8 افراد تے 72 دیگر لوگ۔ پھر کملی والے دی تبلیغ تو صدقے نہ جائیے، اتھے 950 سال تبلیغ تے 80 امتی، اتھے ٹوٹل زندگی ظاہری 63 سال، 40 سال نبوت دا اعلان نے کیتا، پچھے رہ گئے 23 سال، انہاں 23 سالاں دیا راتاں جاگ کے رب نو منایا، باقی رہ گئے دن، انہاں دنہ دے اندر نماز بھی پڑھا رہی جا رہے، اتھے ایک مسجد دا امام نہیں مانتے ہوتے نبیان دا امام ہے۔ صدیق نو صدیق اکبر بنایا جا رہا، عمر نو فاروق اعظم کیتا جا رہا، عثمان نو غنی بنا رہے، علی نو حیدر کرار، بلال نو او کعبے دیا چھتاں تے چڑھا رہے، بے ذر نو ابو ذر بھی بنا رہے۔ تے تبلیغ دا اثر وے، میرے نبی نے فرمایا ٹوٹل امتاں دیاں قیامت نو صفاں 120 ہون گیاں، مشرق تو لے کے مغرب تک ایک صف ہوے گی، فرمایا انہاں 120 صفاں وچوں 80 محمد دے نوکراں دیاں ہون گیاں۔ وے کملی والے دی تبلیغ اتے 950 سال تبلیغ تے 80 امتی، 80 امتی۔ اتھے میرے نبی ایک دن مقام تنعیم تو گزرے تے 80 یہودیاں نے میرے نبی تے حملہ کیتا، صحابہ نے 80 یہودی گرفتار کر کے پہاڑ دی غار وچ قید کر دیتے۔ ایک دن نبی پاک پہاڑ دی غار کو گزرے تے حضور نے مسکرا کے صحابہ نے فرمایا چلو معاف کر دیو۔ صحابہ نے انہاں نو کھولیا تے او جڑا ٹردا جاوے محمد دا کلمہ پڑھدا جاوے۔ اتھے 950 سال دی تبلیغ تے 80، اتھے ایک معافی تے 80۔ اللہ دے نبی حضرت نوح علیہ السلام نو خیال آیا کہ نہ میرے ایک 950 سال دی قدر نہیں کی، اس طرح کر کے رب دے نبی نے آسمان وال ویکھ کے ہاتھ بلند کیتے تے عرض کیتے رب لا تذر علی الارض من الکافرین دیارا انک ان تذرهم یضل عبادک ولا یلدوا الا فاجرا کفارا۔ عرض کیتی یا اللہ اج میرا تیرا اعلان تے وعدہ ہو گیا، اس زمین تے اج کوئی کافر زندہ نہ رہے، انہاں میری قدر نہیں کیتی، یا اللہ انہاں نو تباہ تے برباد کر دے، انہاں دی اگلیاں نسلاں برباد کر کے رکھ دے۔ نبی دے لباں چوں نکل گیا، اللہ نے فرمایا پانی دا عذاب آوے گا، زمین بھی پانی اگلے گی تے آسمان تو بھی پانی برسے گا تے ساری دنیا غرق ہو جائے گی پانی دے اندر، کوئی بھی نبی رہے گا۔ اللہ دے نبی نے عرض کی تھی آ جڑے میں اسی بنائے نے، اللہ فرمایا کشتی بنا لو تے انہاں نو کشتی چ بٹھا لو، بچے گا سونے او جڑا تیری کشتی وچ ہوے گا۔ اسی ایویں نہیں شاہ رکن عالم جاندے، اسی ایویں نہیں شمس تبریز دی بارگاہ جاندے، اسی ایویں نہیں بابا فرید تے چورا شریف جاندے، اوے ایویں نہیں داتا صاحب جاندے، سانو پتہ ہے بچدا او ہی جڑا انہاں دی کشتی دے وچ آ جاندا، ایویں نہیں جاندے اسی۔ تُسا نعرہ لگایا میرا دل کہتا میں ہور لطف دی گل سنا دے۔ اللہ دے نبی حضرت ہود علیہ السلام دی قوم تے آندھی تے طوفان دا عذاب آیا۔ اللہ دے نبی عرض کیتی کہ آ جڑے امتی میں بنائے نے انہاں دا کی بنے گا، اللہ فرمایا انہاں نو کھڑا کر کے نا انہاں دی ارد گرد لکیر تے ایک دائرہ لگا دیو تے امتیاں نو فرمایا جے کہ دائرے چوں باہر نہ نکلیا۔ اللہ دے نبی نے کھڑے کر کے سارے دے ارد گرد دائرہ لگایا، ہوا دا عذاب آیا، اتنی تیز آندھی چلی کہ کافر ہوا نال اڑ کے پہاڑ نال ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے، مگر وہ جڑے نبی دے دائرے دے وچ کھڑے نا، اب میرے بال دیکھا جو اس طرح کر کے نا اپنے متھے دا پسینہ پہ صاف کر، نہیں سمجھے دائرے دے باہر اتنی تیز ہوائے کہ کافر اڑ کے پہاڑا نہ ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے، مگر اتنی تیز ہوا نبی دے دائرے دے وچ کھڑے لوگاں دے متھے دا پسینہ بھی نہ سکا سکی۔ ہور آسان کر دے مولانا روم رحمت اللہ علیہ فرما دے کہ اللہ دے ولی سن بکریاں چران دے سن،
جمعے والے دن جدو جمعے دی اذان دی آواز آنی تے آپ نے بکریاں کٹھیاں کر کے تے بکریاں دے ارد گرد لکیر لگا دینی تے آپ نے جمعہ پڑھن چلے جانا جدو جمعہ پڑھ کے واپس آنا نا تے بکریاں دائرے دے وچ بیٹھیاں ہونیاں تے شیر دائرے دے باہر بیٹھا ہونا نہ شیر اندر جا رہا نہ بکریاں باہر آ رہی ہیں اس آواز سے اسی مرشد دی بارگاہ چ جانے ہیں جدو ولی دی بارگاہ چ جائیے مرشد دی بارگاہ وچ تے مرشد اپنے مرید دے ارد گرد طریقت تے اپنی شریعت دا اس طرح کر کے دائرہ لگا دیندا ہے نہ نفس گناہ کران باہر لے کے جا سکدا ہے نہ شیطان گناہ کراون اندر آ سکدا ہے فائدہ ہوندا مرشد دی بارگاہ چ جاون آستانہ آریہ چورا شریف زندہ تو گرامی قدر حضرات اللہ نے فرما نوح علیہ السلام نو کشتی بنا لو تے وچ غلام بٹھا لو بچے گا او جڑا تیری کشتی چوکے اللہ دے نبی نے کشتی بنامن واسطے جدو سارا دن پھٹے جوڑے تے رات نو آرام کیتا صبح اٹھ کے دیکھیا تے پھٹیاں نو کیڑے کھا گئے دیمک لگ گئی لکڑی دا کیڑا اللہ دے نبی روزانہ پھٹے جوڑنے تے کیڑے کھا جانے ایک دن رب دے نبی عرض کی تھی عذاب دے دن بھی قریب آگے تے تختی بھی میں کشتی بھی 3 منزلہ بنانی تے ایک کیڑے روز تختے کھا جاندے ایک کدو کشتی بنے گی اللہ نے فرمایا انہ پھٹیاں تے 4 نام لکھ دیو کیڑے نہیں کھاؤں گے عرض کی تھی یا اللہ نام کی نے پڑھا جی آکھو سبحان اللہ ہاتھ چوکے بولو سبحان اللہ ایک باری سبحان اللہ کہیے تے جنت ایک درخت لگ جاتا ہے آج انہی سبحان اللہ بول جاؤ گھر جاؤ تے پتہ لگے میں جنت چو پورا باغ لگا کے آیا یار جیدہ بیریا ٹاؤن چو 10 مرلے دا پلاٹ نکل آوے او نہیں مانتے جیدہ جنت چو پورا باغ ہی لگ جاتا آج باغ لگا کے جاؤ اچھا بولو سبحان اللہ اللہ نے رضا فرمایا کہ پھٹے دے لکھو ابو بکر صدیق ایک دے لکھو میرے فاروق ایک دے لکھو سمان غنی ایک دے لکھو مولا علی عرض کی دیا لے چاروں کونے پر میں میرے یار دے یار نے اللہ دے نبی نے چوہاں یاران دے نام لکھ لے اس امتہ بیڑا پار ہو گیا ملتان اولیاء دے شہر دے رہنے والے ہو کہ نبی دے یاران دا صدقہ اس امتہ بیڑا پار ہو سکتا ہے پھر اس امتہ بھی بیڑا پار ہو سکتا ہے یہ بھی پتہ چل گیا صدیق دا نام لکھیے کہ پھٹے کیڑیاں تو بچ جاندے نے کفر دے صدیق دا نام لکھ کے لے جائی کفر دے کیڑیاں تو بچ جائیں کفر دے کیڑیاں تو بچنے تے ابو بکر صدیق دا نام کفن تے لکھ کے لے جاؤ نبی دے یاران دے نام کفن تے لکھ کے جایا جائے اور اے بھی پتہ لگ گیا حضرت نوح علیہ السلام دے دور چ بھی ابو بکر دا نام ہے سی اللہ نے فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل اللہ فرماتا ہے اے وہی کملی والا آیا جدا ذکر تورات وچ بھی سی تے انجیل وچ بھی سی او بابا پادری کہنے لگا ابو بکر تینوں کون نہیں جاندا جتھے جتھے محمد دا نام لکھیا ہے نال ہی تیرا بھی تے نام لکھیا ہے آپ بڑی حیرت نہ بابے نو فرمان لگے بابا تو میں نو جاندہ کینے میں تے بابا کہنے لگا ابو بکر سن او جڑا تیرا یار محمد ہے نا اے آسمانی کتابہ جو لکھے او اللہ دا آخری نبی ہوئے گا تے تو آخری نبی دا پہلا خلیفہ ہوئے گا زندہ باد اچھا بولو سارے بھائی زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد آج مائک نہیں میرے بالکل نہیں نظر آمین آمین پہلے میں تو انہیں گل سنا لوں بچے نعرہ لگایا تاجدار ختم نبوت آتے بندے تھوڑے بولے یاد رکھیو جڑا کملی والے نو نبی نہ مننے او بھی مسلمان نہیں تے جڑا کملی والے نو ختم نبوت دا تاجدار نہ مننے او بھی مسلمان نہیں انہوں کہندے نے عقیدہ ختم نبوت ایک منٹ اے میں جو جڑی میں گل سناواں لگے تے بعد جتنے مرضی نعرے لگایا جائے 1956 عیسوی دی تحریک ختم نبوت راول پنڈی دا بازار اس طرح نوجوان سننی ماما دے پتران دا جلوس جا رہا تے لوگ نعرے لگا رہے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت
وقت دا گورنر جنرل محمد خان انہیں حکم دے دیتا کہ گولی چلا دیو. گولی چل گئی, نوجوان شہید ہو کے راول پنڈی دے بازار چ گر رہے. کچھ گرفتار ہو گئے. وہ جڑے گرفتار ہوئے انہوں نے جو تھانے لے کے گئے تو انہوں نے 10 سال دا سنی ماں دا پتر بھی سی. وہ بچہ تھانے جا کے بھی نعرے مارے تو آکھے تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت. اور تھانے دار اس بچے دے قریب آیا. تھانے دار بڑے غصے نہ بچے نو کہہ لگا بڑے ختم نبوت دے نعرے لگانا ہے. تھانے دار بچے نو کہنے لگا مرغا بن جاؤ. بچہ مرغا بن گیا, انہیں کانا پکڑ لیں. کانا پکڑ کے وہ آکھے تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت. تھانے دار نو بڑا غصہ آیا. بچے نو کہنے لگا بچے آؤ بڑے ختم نبوت دے نعرے لگانا ہے, دس تینوں کنیاں جتیاں مارا. بچہ کہنے لگا تھانے دارا انیاں ہی مار لے کنیاں قیامت نو کھا سکنا. کنیاں قیامت نو کھا سکنا ہے. ہون بولو آمین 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 آمین. تذکرہ چھڑ گیا کائنات دے ختم نبوت دے پہلے پہرے دار. حضرت سیدنا صدیق اکبر ختم نبوت دا پہلا پہرے دار. اچھا بولو سبحان اللہ, مڑ واپس لے چلا گئے. میری ملت دے نوجوانوں, پادری کہنے لگا کہ او جڑا تیرا محمد یارے او یاد رکھی آخری نبی ہوئے گا تو آخری نبی دا پہلا خلیفہ ہوئے گا. کنواں خلیفہ؟ پھر بولے جے کنواں؟ سنیاں دے عقیدے دی گل سناواں. کتاب الفتن دے در حدیث پاک کے پینڈو آیا میرے نبی کو تے آکے گلن کردہ رہا. جدو ٹوریا تے دے کل اونٹ دا بچہ سی. نبی کریم فرما دنے بیچنا ہے, کہنے لگا خرید لو. نبی پاک نے فرمایا اونٹ دا بچہ رکھ جا تے پیسے کل آکے لے جائیں. وہ پینڈو جدو ٹوریا تے نبی پاک دے دربار چو باہر نکلیا نا تے بار رستے چو مولا علی المرتضی شیر خدا حیدر قرار مشکل کشا حل عطا پیران دا پیر. آپ بھی تشریف لے کے پینڈو نو ملے, سلام و دعا دے بعد مولا علی فرما دنے ٹھیک ہو. انہیں آکھا جی ٹھیک ہے. فرما کدھر آئے سو؟ آخر نبی پاک دی زیارت لی آیا سا تے میں کل پھر ہونا ہے. مولا علی فرماتے ہیں جی ایڈنی دور تو آئے تو کل کیوں ہونے؟ فرمایا اونٹ لے لینا نبی پاک نے تے حضور فرماتے ہیں پیسے ادھار ہو گئے تے کل آ کے لے جائیں. مولا علی پینڈو دا دامن پکڑے تے او مدینے دے باہر نا ایک پھٹے تے لے کے بیٹھ گئے, ایک تھڑے تے لے کے بیٹھ گئے تے آپ نے فرمایا تم ہی نا پینڈو ہی سادہ ہی ہیں. انہیں آکھا جی کی ہویا؟ آپ نے فرمایا ایڈا تو سادہ ہیں, تو جا کے نبی پاک نے پوچھا کیوں نہیں کہ یا رسول اللہ میں انہا سفر کر کے آنا ہے تے کل میں آیا تسی نہ ملے, فوت ہو گئے, دنیا تے وصال کر گئی یا ملاقات نہ ہو گئی تے میرے تے پیسے مر گئے. انہیں آکھا کی کرا مولا علی؟ پھر مولا علی سن آپ نے فرمایا دوڑ کے جاتے نبی پاک نے پوچھ کیا یا رسول اللہ جب میں کل آیا تو تسی نہ ملے تے میرے پیسے اندر کی بنے گا؟ پینڈو ایڈا سادہ ٹور پیا. آکے نا تے مسجد نبی دی ایسر دروازے دی چوکٹ پکڑ کے نا تے کہنے لگا یا رسول اللہ میں کل بڑی دور تو آنا ہے تے جے تسی نہ ملے تے میرے پیسے اندر کی بنے گا؟ صدیق اکبر بیٹھے تھے میرے نبی ایسرا کر کے کندے تے ہاتھ رکھ کے فرمایا جے کل آمی میں نہ ملے تے میرے صدیق کو لے جاوے. پینڈو بڑا خوشی خوشی بات رہے تھے. مولا علی اتھے بیٹھے, آپ نے فرمایا ہاں جی کی بنی؟ آخر نبی پاک فرماتے نے میرے صدیق کو لے جائیں. مولا علی فرماتے نے تم ہی نا. انہیں کہا جی ہون کی ہویا؟ فرمایا پھر جا پوچھ کے یا رسول اللہ میں بڑا سفر کر کے آنا, جے کل ابو بکر بھی نہ ملے تو میرے پیسے اندر کی بنے گا؟ پینڈو پھر آ گیا, پھر آ کے چوکٹ پکڑ کے کہتا یا رسول اللہ جے کل صدیق اکبر بھی نہ ملے تو پھر حضرت عمر فاروق بیٹھے تھا. نبی پاک کندے تے ہاتھ رکھ کے فرمایا میرے عمر کو لے جاویں. پینڈو پھر بار مولا علی فرمایا جی آخر نبی پاک فرماتے نے کل میرے عمر کو لے جائیں. مولا علی فرماتے نے تم ہی نا. انہیں کہا جی ہون کی ہویا؟ فرمایا پھر جا پوچھ کے آ یا رسول اللہ جے
کل اب عمر بھی نہ ملے ہن پینڈو پہ سمجھدا گل میرے پیسے دی چل رہی ہے پر او جڑا باہر بیٹھا او مدینہ العلم دا دروازہ ہے او باب علوم مصطفیٰ بیٹھا ہے او ویکھنا چاہندا میں ویکھاں بھلا میرا نمبر کنوا ہے میرا نمبر کنوا ہے پینڈو آکے کہنے لگا یا رسول اللہ جے کل عمر نہ ملے میرے نبی نے فرمایا پھر میرے عثمان کو لے جاؤں پینڈو پھر گیا مولا علی فرمایا جی اپنے نبی پاک فرما دے میرے عثمان کو لے جائے فرمایا تو بھی نہ سودائیوں نے کہ ہون کی فرمایا پھر جا پوچھ کیا یا رسول اللہ جے کل عثمان بھی نہ ملے نوجوانہ پینڈو یا کے مسجد نبی دی چوکڑ پکڑ لئی عرض کردہ کملی والی آج کل عثمان بھی نہ ملے میرے آقا نے فرمایا کلے ہمیں میں دیواں گاؤں میں نہ ملیا میرے ابو بکر کھلو لے جائے ابو بکر نہ ملیا میرے عمر کھلو لے جائے عمر نہ ملیا عثمان کھلو لے جائے جے عثمان بھی نہ ملیا پھر او دے کھلو لے جائے جیڑا بار بیکر کے نو اندر بھیجی جائے پتہ لگا صدیق نو پہلا خلیفہ رب نے بھی بنایا تھے رسول نے بھی بنایا اے جڑا پڑھ دے ہو نا دما دم مست کلندر تے علی دا پہلا ہی نمبر نہیں علی دا پہلا نہیں علی دا چوتھا نمبر ہے پہلا صدیق دا نمبر ڈاکہ نہ مارے صدیق دے نمبر تے پہلا صدیق دے نمبر ہے نبی نے دیتا ہے او دے رسول نے دیتا ہے آ سنیاں دا کی پادری کہنے لگا کہ تیرا یار محمد آخری نبی ہوئے گا کہ تو آخری نبی دا پہلا خلیفہ ہوئے گا اور رات گزری جی میں گزری صبح حضرت صدیق اکبر ٹورن لگے تے پادری رو کے کہنے لگا ٹور بھی چلے ہو ٹور چلے ہو فرمایا میں ملک شام تجارت لی جانا میرا ایمان کہندہ پادری ہاتھ جوڑے ہون گے تے نالے کہندہ ہوئے گا اجل تھا نیوں اکھیاں دا چا اجل تھا نیوں اکھیاں دا چا تھوڑی دیر اور ٹھہر جا اجل تھا نیوں اکھیاں دا چا تو تھوڑی دیر اور ٹھہر جا تے رب پوری کی تھی دل دی صدا تو تھوڑی دیر اور ٹھہر جا دری کہنے لگا رب کعبہ دی قسم میں 400 سال سے جنگل سے گزر گئے نے لوگ سمجھ دینے میں ایتھے عبادت کردہ رہے ہوں کہنے لگا ابو بکر 400 سال پہلے میں کتاباں جو پڑھیا سی اس جنگل سے محمد یار صدیق گزرنا ہے کہنے لگا رب کعبہ دی قسم ہے عبادتاں دا تے بہانہ سی میں تے تیری راج کلی پا کے بیٹھا رہا میں 400 سال تیری راج کلی پا کے گزارے ہاتھ جوڑ کے کہنے لگا پتہ نہیں میری زندگی وفا کرے کہ نہ کرے پر جدو تیرا یار محمد نبوت دا دعویٰ کرے تو اس ماہی نو کہہ دے بھی کہ سونیا وہ جنگل چ بابا بیٹھا کہتا تھی میں آج ہی تیرا کلمہ پڑھ چلے کہ کملی والا میں کچھ نہیں مانگدا جدو قیامت نو عاشقاں دی گنتی کریں تے وچ میری بھی گنتی کر لے میری گنتی کر حضرت صدیق اکبر ملک شام چلے گئے پر آپ فرما دے میرا تجارت کرو جی نہ کرے بابے دیاں گلاں یاد آن دیا نے آپ نے ادھا سامان بیچیا ادھا نہ بیچیا تے آگے مکے پہنچے تے ابو جال مکے دے بار ملیا تے کہنے لگا ابو بکر تینوں پتہ تیرے بعد مکے کی بنی فرمایا کی بنی ابو جال کہنے لگا او جڑا تیرا یار محمد ہے نا بڑی عجیب گلاں کر لگ پے نے آپ نے فرمایا کی فرما دے کہنے لگا او کہندے کہ آ جڑے 360
60 بت نے نا کعبے دے اندر یہ سارے جھوٹے نے ایک رب سچا جڑا نظر ہی نہیں آندا کہندا ایک دن قیامت آنی ہے تے مر کے پھر زندہ ہونا ہے اس رب نو عملاں دے حساب دینے نے تے ابو جہل کہنے لگا یار ابو بکر ایک مکے چ تو سیاںا ہے تے ایک میں سیاںا تے مینوں دس یہ گل منن چ آندی ہے کہ جڑا بندہ مر کے مٹی چ مل جائے دوبارہ زندہ ہو کیویں سکدا ہے صدیق اکبر کوئی جواب نہ دیتا ٹر پہ اوتھے گئے نا تے مڑ کے ویکھیا تے مڑ کے ویکھ کے فرماندے نے جو میرا یار کہندا ٹھیک ہی ابو جہل کہنے لگا ٹھیک کیویں کہ آپ نے فرمایا جیڑا رب بندے نو پہلی بار مٹی چوں بنا سکدا ہے اور رب بندے نو دوسری بار بھی مٹی چوں بنا سکدا ہے قل یحییھا الذی انشأھا اول مرہ وہو بکل خلق علیم منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری اللہ فرماتا بندے آسا تینوں مٹی چوں پیدا کیتا پھر مٹی چوں ملا کے پھر مٹی چوں پیدا کر لوں گھر سامان رکھیا تے دوڑے نبی کریم دے گھر وال دروازہ کھڑکایا اما خدیجہ نے پوچھا حضور کتے نے آپ نے فرمایا حضور کوہ ابو قبیس وال گئے نے حضرت صدیق اکبر کوہ ابو قبیس وال گئے او چوٹی تے نبی کریم بیٹھے دوڑ دے جا رہے صدیق میرے نبی دی نگاہ پئی نا یار دے چہرے تے یہ اس طرح کر کے میرے نبی بازو پھیلا لے جا کے صدیق نبی نو تے نبی نے صدیق نو جپا ماریا نا تے کانے چ فرماندے نے اے میں کی پیا سننا اب میں کی پہ سننا قولین دیوالی نے فرمایا ابو بکر جو سنے سچ سنے عرض کی تھی کملی والے تیرا دعویٰ کیے فرمایا میں آخری نبی بن کے آیا عرض کی تھی سنے نبی دے موجزے لے کے آندے کیڑا موجزہ لے کے آئے ہو میرے آقا نے فرمایا ابو بکر بہتے موجزے کی کرنے نہیں دس او جنگل والے بابے دی گل تو سننا نہیں ہے کہ میں سنانی ابو بکر نے قدم پھڑ کے عرض کی تھی کملی والے آؤ سنے کلمہ پڑھا فرمایا ٹھہر جا میں تینوں چند توڑ کے بکھاؤں سورج موڑ کے بکھاؤں میں درختوں توڑ کے بکھاؤں پتھروں تو کلمے پڑھا کے بکھاؤں عرض کی تھی سونے میں موجودہ کی کرنے نہیں ادروں آواز پیوں دیئے سچائی نبی ہے کیڑا مکے بے کے شام دیئے سچیاں دس رہے او فرشتے بے کے ارشاں دیئے بھی سچیاں دس مبارک ہوئے بھائی ملتان دے سنی ماما دے پترو تو ہاڈا 1500 سال بعد او یقیدہ جڑا دنیا دے پہلے مسلمان دا عقیدہ سی دنیا دا پہلا مسلمان ابو بکر صدیق ابو بکر چاند ٹوٹ دا وے کے کلمہ نہیں پڑھیا ابو بکر نے سورج موڑ دا وے کے کلمہ نہیں پڑھیا ابو بکر نے درختانو ٹوٹ دا وے کے کلمہ نہیں پڑھیا ابو بکر صدیق نے پتھرانو کلمے پڑھ دا وے کے کلمہ نہیں پڑھیا ابو بکر نے محمد دا علم غیب وے کے کلمہ پڑھیا سی پتہ چلے 15 صدیاں دے بعد سنیاں دا او عقیدہ ہے جڑا دنیا دے پہلے مسلمان دا عقیدہ سی گرامی قدر حضرات صدیق اکبر نے کلمہ پڑھیا پھر انہیں ساری زندگی مصطفیٰ دے قدمہ چ بیٹھ کے گزاری میں آخر تے تو انو حضرت صدیق اکبر دا فنا پھر رسول ہونا یہ تے دو گلہ سنا کے پھر میں حضرت دائیہ قلبی والا واقعہ تے پھر اجازت بھائی جان فرمائش کی تھی وہ انہ دی محفل میں پوری سال کر دے مانگا توجہ ہے بسم اللہ میرے اللہ تو انو سلامت رکھے ابو بکر شاباش تھکے تھے نہیں پکی بات ہے ہاتھ کھڑے کرو جڑے جڑے تھک گئے نہیں چلو ٹھیک ہے ماشاءاللہ چلو ہن ہاتھ چک کے بولو میں کچھ نہیں کہندا جڑا نہیں چک سکدا نال دا بلی سہارا کراؤ تو دا ہاتھ چاہ کے بولو سبحان اللہ میرا دل کردہ انی سبحان اللہ جو گونجے ملتان فرشتے جھک جھک لوگ ایک دوسرے نے فرشتے کہنا آؤ نگری مدینہ تو لولیا جتھے نبی دا ملاد ہوں سنی سبحان اللہ کہہ کے جا دے یہ حافظ وسیم صاحب میں نہ پیار کر دینے تے بے انتہائی کر دینے بھائی ذیشان صاحب کوئی صوبہ پنجاب دی محفل نہیں چھوڑ دے جتھے نہیں پہنچ دے اور انہا میں نو لاما دینا کہ آسی صاحب اے ماشاءاللہ قاسم صاحب نے تے پورا جنہ جنوبی پنجابی سارا میرے نال ہر طرف جان دینے پیار مفتان دی اظہار انہا میں نو لاما دینا آسی صاحب ساڑھے علاقے چے جان دیو تے باقی علاقے چے نہیں سبحان اللہ کروان دیو تے ملتان والے توڑے کل بول رہی نہیں اے روند نہ مارو تو اچھا بولو سبحان اللہ
میں صبح لیاقت پور جانا ہے تے اینی کہ میں سبحان اللہ دے تو میرا صبح اتھے تک گزارا ہو جاؤ ہجرت رات تے مکیوں ٹور پہ دو راہی وہ دو راہی کون ہے صدیق تے دوسرا رب دا ماہی اچھا اوکے میں گئے تے کی ہویا میں پھر کدے عرض کرانگا بس او ہجرت دی رات جدو غار چ چلے نا غار وچ صدیق اکبر نے جدو نبی نو آکھے نا میرے طرح کندھاڑے آیا جے میرے کندھے آتے آیا تسی کسے دے کندھاڑے بچپن چ بیٹھے بھی ہو گئے تے کسے نو بٹھایا بھی ہو گئے تے غور کیتا جڑا کندھے آتے پیچھے بیٹھ دے او جڑا بٹھاندا نا او دی لتاں دے وچوں دی اس طرح کر کے بازو گزار دے تے جڑا پیچھے ہوے نا او پیچھوں بند کر کے ایک باری تصور تے کر جدو ہجرت دی رات صدیق نے محمد نو کندھے تے چکیا ہوئے گا تے صدیق نے اس طرح کر کے نبی پاک دی لتاں مبارکہ چو سرکار نو جدو تے میرے نبی نے پیچھو انج کر کے صدیق نو مارے ہوئے گا نا جفا تے پنجابی کما تے رنگ پتہ کی بنیا سینہ صدیق دا تے ہاتھ نبی دے تے سینہ نبی دا تے کنڈ صدیق دی پچھو سینہ نبی دا تے اگو ہاتھ نبی نے سینے تے رکھے مدینے آکے میرے نبی نے فرمایا اے او ابو بکر نہیں جڑا مکے باسدہ سی حضور اے کیڑا ہے فرمایا اے دی کانڈ راتی محمد دے سینے نہ لگی سی جو کچھ خدا نے میرے سینے چ رکھے سی میں سارا یہ دے سینے چ رکھ دیتا ہے مصطفیٰ دے سینے دا فیضان ڈائریکٹ لین والا صدیق اکبر جدو نبی نے اٹھا کے او غارے چ گئے نا تے غار دے باہر نبی پاک نو بٹھا کے کہندے نے تسی اے دو گھڑیاں ایتھے بیٹھے اجے تے میں اندر ذرا غار دی صفائی کر کے تے آیا یا رسول اللہ تے تانوں بلانا صدیق نے دو ہی قدم اٹھائے تے حضور نے فرمایا ابو بکر کٹھے نہ چلیے عرض کیتے نہیں یا رسول اللہ غار گندی بڑی تے کوئی موذی جانور نہ ہوئے تے میں صفائی کراں تسی بعد وچ آئیو میں پہلے جانا نا صدیق نے ایک ہی قدم اٹھایا تے نبی پاک فرماتے نے پھر تو پہلے ہی جانا ہے مڑ کے آکھا جی میں صفائی کرنی میں ذرا پہلے جانا تسی بعد وچ آیا جی دو ہی قدم اٹھائے تو حضور فرمایا پھر تو پہلے ہی جانا ہے آکھا جی میں ذرا صفائی کرنی تے میں پہلے جانا ہے تے تسی بعد وچ بلانا پھر اجے ایک ہی قدم پھر اٹھایا حضور فرمایا پھر تو پہلے ہی جانا ہے آکھا جی میں پہلے ہی جانا ہے میرے نبی فرمایا ٹھہر جا پھر عشق دا ایک قانون نہ بنا لیے آکھا کی سونیا فرمایا جی غارے جو پہلے تو جانا ہے پھر محمد نے آنا نا آج تو بعد محمد اوتھے آیا کرنگے جتھے پہلے صدیق ہویا کرے گا جتھے میرا یار نہ پہلے ہوئے میں محمد نے بھی نہیں ہونا میں اسے دل دی غارے چاہنا ہے جتھے میرے یار دی محبت ہوئے گی جتھے میرا محبوب میرا صدیق ہوئے گا میں بھی اتھے جایا کرانگا تو میرے گرامی قدر حضرات پھر صفائی کیتی تو انہوں پتہ ہے اتھے ساپ بھی ہے تے ساپ پتہ کون ہے حضرت عیسیٰ علیہ السلام دے دور دا سی انہیں تقریر ہے حضرت عیسیٰ کو نبی پاک دا نام سنے اس ساپ نے آکھیا سی میں نے موت نہ دے میں جب تک میں محمد دی دید نہ کر لما 650 سال پرانا ساپ تے غارے چاہ کے انہیں سراخ بنائے چلو 2 4 5 بند ہو جان گے کوئی تے سراخ کھلیا رہے ماہی ویکھنا نا ماہی ویکھنا ہے انہیں سراخ کیتے تے صدیق بھی پھر صدیق سی انہیں قمیض پھاڑ کے سارے بند کر دیتے 2 سراخ بچ گئے تے قمیض ختم ہو گئی اے اس طرح انہیں میرے بل دیکھا جائے اپنے پاؤں دیاں دونوں ایڑیاں مبارک صدیق نے اس طرح انہیں دونوں سراخاں تے رکھیاں تے اے اس طرح کر کے نا گودی بنا کے تے کہندے نے آ جاؤ ان توجہ سرکار آئے نا تے عرض کی تھی آؤ نا آکے آرام کرو تھک گئے ہو گے کدے غور کیتا جے چھک کے کندیا تو نبی نو آپ لے کے آئے نے تے نبی نو کہہ رہے نے تھک گئے ہو گے آرام کرو واہ عشقہ تیریاں نزاکتا تو صدقے جاما تے پھر نبی پاک بھی آکے لیٹ گئے تے آکے گوج سر رکھے تے نبی پاک نے جدو اپنی اکھا مبارکہ مود لنگا نا بند فرما لیا نا تے صدیق آسان کر کے سیال کوٹی پنجابی زبانے چا آکھاں تے اج میں تسی ریل چا رکھ کے سویرے قرآن نہیں پڑھ دے ہجرت دی رات غارے چا صدیق نے گودی دی بنا لی ریل تے ویچ رکھ لیا قرآن والا تے اس طرح کر کے نا نالے ویکھ دے نالے کہندے نے اج رج رج ویکھو اکھیوں رج رج ویکھو اکھیوں نی مڑ آنا جانا قسمت دا یا
انج کہندے ہونگے چک میم دا پردہ مکھڑے تو دل دید بنا نہ رجدا کیوں نہ چاہوے تینو ویکھن دا اے ثواب تا اکبری حج دا کعبے چ ایک نماز پڑھیے لکھ دا ثواب کنا تے مسجد نبی مدینہ طیبہ ایک نماز پڑھیے تے 50,000 دا ثواب اسی دنیا دار اتنے سیانیاں اسی ڈبل شاہ نو 50,000 دے کے نا تے لکھ کروا لینے پر ہجرت دی راہ صدیق نے کعبہ چھڑیا مکہ چھڑیا لکھ دا ثواب چھڑیا تے نبی پاک نال مدینے وال ٹر پے عقل نے آکھیا ابو بکر اتھے 50,000 تے ایتھے لکھ تو لکھ چھڑ کے 50,000 والے جا رہے ہیں آکھیا میں لکھ کی کرنا ہے جے یار دا مکھ ہی نظر ہی نہ آیا سانو 50,000 ہی قبول ہے یار دے ویکھیا کرانگے نا پتہ لگیا ثواب دے بندے نہیں سانو عشق دے بندے سان اچھا نبی نو گوچ رکھ کے 3 دن تے 3 راتاں ویکھیا تے آگے مدینے ادھر مدینے والے انتظار کر رہے 17 دن مدینے والے میرے نبی دا کھلو کے انتظار کیتا پتہ چلیا سی حضور آ رہے 17 دن توپے چ کھلو کے نبی پاک دی اڈیک کر دے رہے 17ویں دن جدو سرکار آئے نا جدو سرکار آئے انہاں کہا سی ایک پھر اڈیک دے سائیں 2 کون آ رہے دونوں دی دستار ایک جیسی گفتار ایک جیسی رفتار ایک جیسی کردار ایک جیسا لباس ایک جیسا نشست ایک جیسی برخاست ایک جیسی ہن مدینے والے نے پتہ ہی نہ لگے نہ نبی کیڑا تے صدیق کیڑا کوئی ابو بکر دے ہاتھ چومے تے کوئی نبی دے قدم چومے ہن آ میری پوری تقریر دا مین پوائنٹ ہے تسی سوچو کہ پڑھے لکھے نوجوان انہوں نے پتہ کیوں نہ چلے ایک گل میں سنائی نانا تے تو انہوں ایک گل سمجھ نہیں آؤں ساڑھے نقش بندیاں دے پیشوا امام ربانی قندیل نورانی حضرت شیخ احمد سرحندی حضرت سیدنا مجدد الفسانی رضی اللہ تعالیٰ آپ دے مرشد کامل حضرت خواجہ محمد باقی باللہ سرکار رحمت اللہ علیہ او خواجہ باقی باللہ جنہ دے مرید نے ایک دن عرض کی تھی حضور تو اللہ نام باقی باللہ ہے تے باقی کی نو کہندے نے تے فانی کی نو کہندے نے آپ نے فرمایا جڑا میرا جنازہ پڑھان آوے او دکلو پوچھ لو تے نال ہی فرمایا میرا جنازہ کوئی نہ پڑھاوے کوئی آوے گا پڑھان والا خواجہ باقی باللہ دے جنازے دیاں جدو کتارہ درست ہوئیاں نا تے لوگ انتظار کر ایک سواری تے نقاب پوش آیا انہیں آکے تے مسلح تے کھلو کے جنازہ پڑھایا تے ٹر پیا اس مرید نے جا کے قدم پکڑ کے عرض کی تھی لج پالا اے فانی کنو کہتے ہیں باقی کنو آنکھ دے انہیں اپنے چہرے تو نقاب بٹایا مرید بے کے ران رہ گیا کتا جنازہ پڑھیا او بھی باقی باللہ کنے جنازہ پڑھایا او بھی باقی باللہ فرمایا جن سمجھ نہیں آئی سن لے فانی او پہ آئی باقی آ پہ آ جاندہ او خواجہ باقی باللہ لا یموتون ولیکن ینتقلون من دار الفناء الى دار البقاء کون کہتا ہے کہ مومن مر گئے قید سے چھوٹے وہ اپنے گھر گئے او خواجہ باقی باللہ دے گھر مہمان آئے تے گھر وچ کھامن لی کچھ گھر دے سامنے تندور والے دی دکان سی اور روٹیاں بیچن والا نان بائی انہوں خیال آیا بابے دے گھر مرید زیادہ آگے مہمان زیادہ آگے تے فقیر دے گھر کھامن لی کچھ نہیں انہیں روٹیاں دا طباق بھر کے نا تے نال نہاری دا سالن بنا کے تے او بھیجیا آپ نے اوہی روٹیاں تے سالن او مہمانوں نے کھلایا مہمان تے چلے گئے تے خواجہ باقی باللہ اٹھ کے نا تے تندور والے دی دکان تے آگے تے انہوں فرماوا لگے آج میری تے بڑی لاج تے عزت رکھیا تے مانگ جو مانگنے انہیں عرض کی تھی لج پال تو آڑیاں دعاواں دے صدقے رب نے بہاراں لگائیاں تے دعا ہی فرمایا جے آپ نے فرمایا فقیر دی موجی کو جو مانگ لے انہیں پھر عرض کی تھی دعا ہی کریا جے فرمایا چلیا فقیر دی موجی کو جو مانگ لے ملتان والے ہوتے ہو گیا صدہ تھے کہنے لگا میں لگا جے منگن ہے فرمایا مانگ اخی منگن لگا جی فرمایا مانگ مانگ لواں فرمایا مانگ کہنے لگا کچھ دینا جیتے پھر میں نے بھی باقی باللہ بنا دے آپ نے فرمایا بندے دا پتر بن باقی باللہ بننا کو سوکھا کام ہے میری زندگی دیا راتہ مسلح تے گزر گئی
انہیں عرض کی تھی سونے میں سنیا کریم انہوں کہندے نے جڑا دے کے لبے نا تے تیرے جا کریم میں ویکھیا کوئی نہیں ہن اپنے لبا چوں کڈیا جے کہ میں منگیا تے دیو خواجہ صاحب نے دامن پکڑیا تے حجرے چلا گئے حجرے دا دروازہ بند کیتا 3 دن دروازہ بند رہا ویکھن والے کہندے اللہ ہو دیاں صداواں اوندیاں رہیاں 3 دن دے بعد جدوں دروازہ کھلیا تے پتہ ہی نہ لگے نان والا کیڑا ہے تے باقی ویلا کیڑا ہے ایسا بابے رنگ چڑھایا بس پتہ ہی نہ چلے ایک ہی نشانی ہے کہ نان والا بے ہوش ہے تے باقی بلا ہوش ہے نان والے کل باقی بلا بن کے اور رحمتاں برداشت نہ ہویاں جڑیاں رب باقی بلا تے برساندا ہے نوجوان ملتان والے پتہ لگے تے راتا باقی بلا نال گزارے تے باقی بلا بن جاندا ہے ابو بکر تے راتا خارج نبی نال گزار کے مدینے آئے لوکاں نوں پتہ ہی نہ لگے ابو بکر کیڑا نبی کیڑا ہے کوئی ابو بکر دے ہاتھ چومدا ہے کوئی نبی دے قدم چومدا ہے صدیق نے ویکھیا کہ تے مینوں ہی نبی سمجھی بیٹھے نے عشق نے قبول نہ کیتا اپنی چادر لے کے نبی تے سایہ کر کے کھلو آ گئے فرمایا لوگوں کیڑے بھولے کھج پا گئے ہو نبی تے آ بیٹھا جے میں تے غلام اے بکری گل کول رکھ رکھ یار نے رنگ اپنا ہی چڑھا لیا کول رکھ رکھ یار نے رنگ یار تے انج دا چڑھا دیتا پتہ ہی نہیں چلدا اے او وے کہ او اے وے جے نہیں سمجھ آئی تے آسان کر دے وہاں اے صبح پانی دا ایک قطرہ لے کے نہ کسے نہر یا دریا تے جایا جے او پانی دا قطرہ دریا تے سکے تے اس پانی دے قطرے نو پھر باہر نکالے نکلے گا نہیں کیونکہ پانی دے بچ جا کے نہ تے انہیں اپنا آپ پانی تے فنا کر دیتا تے پانی نے انہوں بھی دریائی بنا دیتا تے دریا سخی ہوندے وہ کہندے نے تو چھوٹا جا ہو کہ میرے تو فنا ہو چلے تے میں تینوں کوئی فنا ہون دینا آجا تینوں نال لے چلا تے تینوں دریائی بنا کے لے جاؤ ہاں وہ چھوٹا جا قطرہ دریا تو فنا ہو گیا تے دریا نے وہ قطرے نو دریا بنا دیتا صدیق جدو محمد تو فنا ہو گئے نا تے میرے نبی نے فرمایا میرے یارہ تو میرے تو فنا ہو چلے تے میں تینوں کوئی فنا ہون دینا ہے آجا رال کے کٹھے مزار چلیٹی ہے جدو فرشتے محمد تے درود پڑھن آیا کرنگے سلام تیرے تے بھی پڑھ کے جایا کرنگے میں انہوں انجھے پڑھیا کرنا وا کون کوئی میں کوئی نہیں اڑیو تے کون کوئی میں کوئی جس دے نال میں پریت لگائی تے آپ ہو جئی ہوئی میاں صاحب فرما دینے واہ واہ پاگ تینا دے جنہ دل بر کول بسیرا جوندیاں بھی وہ جون اکٹھے تے مویاں بھی ایک ڈیرا وہ جوندیاں بھی جون اکٹھے تے مویاں بھی ایک ڈیرا میری ملت دے نوجوانوں صدیق اکبر و ذات پاک جنہی فنا پھر رسول ذات جنہیں اپنی ہستی مصطفیٰ تو فنا کر دیتی اپنی پہچان مکائی نہیں رکھی نہیں پھر میرے نبی نے فرما صدیق آ پھر میں تینوں انج دیاں پہچانا دیواں کہ آجا کٹھے مزارے چلیٹیے انجی ویکھ لو دنیا چ بھی کٹھے قبراں بھی کٹھیاں تے حشر بھی کٹھے یہ صدیق دا مقام معیت مصطفیٰ ہے یہ دا مقام فنا فی رسول ہے کائنات دا پہلے عاشق رسول جنہ تے نبی نے انج دا رنگ چڑھا دیتا کہ پتہ نہیں سی چلدا کہ او اے وے کہ او وے گرامی قدر پیاں امام ترمذی نے فرمایا کہ میرے